اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ اللہ تبارک و تعالی قرآن مجید فرقان حمید چی ارشاد فرمائی، من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا یعملون۔ اللہ کریم فرمائی وہ چاش نیک عمل اکڑائے، من عمل صالحا چاچ نیک عمل اکڑائے، من ذکرین او انسا آکو نردا او کو زنانہ دا، وہو مؤمن او ایمان پہ حالت چے اکڑائے، فلنحیینہ حیاتا طیبا اللہ کریم فرمائی زبدوتا خوشحال زندگی ورکو، پر امن زندگی بورکو، پر سکون زندگی بورکو، وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، اور اللہ کریم فرمائی زبد دغ عمل جزا آخرت پورجے خام خواہ ورکاؤں، دے اجر و ثواب بورکاؤں۔ نو عزت مند مسلمانان رونو، اللہ کریم پا قرآن مجید فرقان حمید چی مرہ مسلمانو سرا داوادو فرمائلا وی چاش نیک عمل اکڑائی آکو نردا او کو زنانہ دا، اللہ کریم فرمائی زبا پر امن زندگی ورکو، خوشحال زندگی بورکو، دا با اشکل پریشان نسی، دا با اشکل غمجن نسی، اور اللہ کریم فرمائی شپا آخرت چی بدے بدلا زبی ضرور ورکو، خام خواب ورکو۔ طول مسلمانوں تا پکار دا چی نیک عمل باندے کوششوں کی، دی نور مسلمانانو اصلاحوں کی۔ انشاءاللہ حق کا داعی یوٹیوب چینل باندے با انشاءاللہ اللہ کریم پو توفیق سرا اصلاحی بیانات تاسو سرا شیر کیجی۔ طول مسلمانوں تا دا اپیل دا چی طول مسلمان دا بیان پورا ارو او پدے بندے عمل کولو کوشش کو۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔